او صحیح حدیث تے دا نبی علیہ السلام چی دا روجہ ماتی پٹیم کے اللہ دا روجہ دار دعا نرد کی دا سیدھا اسمان تخیجی سیدھا پردی نشی کنٹرول والے دا دی دعا استقبال کی گی پا اسمان کی چی دا روجہ ماتی پٹیم کے روجہ دار دعا اے دا خدای بندیانو مونگ دا سموسون او دا پکوڑون او دا بریانون او دا شربتون ننیو وزگار دا روجہ ماتی پٹیم کی پتندر دا ارسولا ایستی و نخوری خوکین ویال چی دا اختر سار شو بیا ماخام شو اللہ وی دا اعزاز اس نشت دا اختر پا ماخام دعا گوارا اللہ وی دا اعزاز پرون ختم شوے دا پرونا پوری مڑا دا پرون وہ چستا دخلین با بدبوئی راتلا ما تا دا مشکو نغوارا وا ختم شو اگا ورزی در نروجہ دارا لاڑی اگا ورزی خود تا ادوی اگو پا سموسو پا کوڑو کی در نلاڑی اگو در نا پا شربتونو کے لاڑی نو دا قیمتی ٹیم دے قیمتی بچو تم دعاگانی کہ اللہ حافظان و عالمانی کی اللہ پراخ رزق را کی اللہ مشکلات میں حل کی اللہ غربت میں ختم کی دا دیسی قیمتی ٹیم دے دا دیسی مزائے کوئے دا صحیح حدیث تے چے دا ٹیم کے اللہ دعا قبلی طول و رضی روجہ دا یا اللہ زما دا دعا قبول ہے کہ اللہ وی قبول میں کڑلا دا دی دعا پا اسمان کی استقبال کی ملائک پا تمئی وی دا روجہ دار دعا را وخطلا دا روجہ دار دعا را روانا دا استقبال پا اسمان کی گی ستا خدا اللہ پا نز دیر لوی مقام دے دا تو سکے زان لازمی طور خوفیت طور